اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نا تے آواز پائے گی۔ میں اپنے آپ تے فخر نہ کرا، اس واسطے ولا تفرقو، فرقیاں دے اندر نہیں پہنا، فرقیاں دے اندر نہیں کا جانا۔ وَذُكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ فرمایا اس نعمت نو یاد کرو، کیڑی نعمت؟ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اس نعمت نو یاد کرو جدو تسی جہنم دے کنارے تے کھڑے سو، نعمت مصطفیٰ آقا فرماتے نے تسی دوڑ دوڑ کے جہنم وال جا رہے سو، تے میں تھانو ایتھوں پچھوں کالرا تو پھڑ کے جہنم دے کنارے تو کھچ کے تے جنت دے راہ تے پا دیتا۔ آئیے قرآن دا ایک اور مقام، اس نعمت نے سانو بچایا، فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ اسی تھوڑے تے اپنیاں نشانیاں نازل کیتیاں، قرآن نازل کیتا حدیث تاکہ تسی ہدایت پا جاؤ۔ ایک اور مقام سن لو، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ اے ایمان والو، اطاعت کرو اللہ تے دے رسول دی، کدی کرنی ہے؟ اللہ تے او دے رسول دی اطاعت کرو، تے جڑے تھوڑے تے امیر مقرر کیتے جاندے نے انہاں دی گل وی مننی ہے۔ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ کسے گل چ روڑا پہ جائے، کسے گل دے اندر جھگڑا پہ جائے، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، انہوں اللہ تے او دے رسول دی عدالت دے اندر رہو۔ جیڑا فیصلہ قرآن حدیث کر دے انہوں من لے، باقی چھڑ دے۔ کیوں؟ وَإِذَا قِيلَ لَهُمْ تعالوا الى ما انزل اللہ، ادھر میرے دیکھو میرے بار، وَإِذَا قِيلَ لَهُمْ، ہائے قرآن میں تیری ایک ایک آیت تو لکھا جانا ہوں تے ایک ایک حرف تو بات دے حق پھر بھی ادا نہیں ہوتا میرے محبوبہ۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تعالوا الى ما انزل اللہ، سونیا جو اسا تھوڑے تے نازل کیتا ہے نا وہ کی ہے؟ بولو یا قرآن آسمان تو اِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، قرآن بھی منظم من اللہ، لاہوریہ حدیث بھی منظم من اللہ۔ قرآن لے کے آن والا بھی جبریل ہے، حدیث نو لے کے آن والا بھی جبریل ہے۔ قرآن بھی منظم من اللہ، حدیث بھی منظم من اللہ۔ قرآن بھی میرے نبی دے قلب اطہر تے نازل ہویا ہے، حدیث بھی میرے نبی دے قلب اطہر تے نازل ہوئی ہے۔ قرآن کا منکر بھی کافر ہے اور حدیث کا منکر بھی کافر ہے۔ لیکن لگے گی کیا؟ رَأَيْتَ الْمُنَافِقِينَ، منافقان ویندے نہیں، رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا، یہ لوگوں نو روک دے نے قرآن حدیث والوں روکنا۔
آندے نے قرآن دی منن دی لوڑ ہی کو نہیں، امام دی فقہ چ ہے آندے نہیں، بولو تو صحیح آندے میں نا۔ لیکن میرا مسلک تے منہج ہے جتھے قرآن حدیث آ جائے اوتھے کسے تیسری کتاب دی بولو بولو ضرورت نہیں، جتھے قرآن حدیث آ جائے تے میرے دوستا دین ہوئی ہے جڑا نبی دے قلب اطہر تے نازل ہویا ہے، آسمان تو جبریل لے کے نبی دے قلب اطہر تے آیا تے او جڑا دین ہے وہ مکمل ہو گیا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا ان الدین عند اللہ الاسلام، اللہ دے ہاں جڑا اسلام ہے دین ہے تو دین مکمل ہو گیا۔ آج تو 1437 سال پہلے ان کی نہیں ہے 1447 10 ہجری سے قرآن آیت نازل ہوئی ہے میدان عرفات۔ کدو نازل ہوئی ہے؟ میدان عرفات سے آیت نازل ہوئی۔ ہن تو تے رجب تے کتے کونڈے پیا پڑھنا ہے، کتے صلاۃ الرغائب پیا پڑھنا ہے، کتے صلاۃ الالفیہ پیا پڑھنا ہے، کتے رجب کے اندر کونڈے پیا پڑھنا ہے، کتے کوئی کنالیاں پیا پڑھنا ہے، کدی کوئی بدعت ایجاد پیا کرنا ہے۔ نہ کریا کر۔ جدوں آیت نازل ہوئی تے میرے پیغمبر نے کہا اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ۔ 3 دفعہ کیا انگل چوک کے تے چوتھی دفعہ کیا صحابیو تسی گواہ بن جاؤ۔ اللہ تیری گواہی کا دی ہے جویں تو دین میرے تے نازل کیتا ہے میں میرے وہاں اوویں دین جڑا صحابہ تک پہنچا دیتا ہے۔ اللہ میں محمد نے دے اندر نہ وعدہ کیتا ہی تے نہ گھاٹا ہی کیتا ہی۔ ہن جیسے نبی دے قلب اندر تے پورا دین اتریا وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نوں نہیں دتی، مولوی تینوں کیویں دے چھڑی؟ تے قرآن کی آندہ پیا سورۃ الحق ہے وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ فَمَا مِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ۔ اویخ اللہ اپنے نبی نو کی کہہ رہا میرے آمرے کبا میں جنہ دین کرتے نازل کیتا ہے تو او دے اندر اپنے کولوں وعدہ کر کے لوگاں نو دسے تے منسوب میرے وال کرے، میں تینو سجے بازو تو پکڑ کے تیری شاہ رگ کٹ دیا، تینو بچان والا کوئی نہ ہوئے۔ تو دین نو مذاق سمجھے؟ یہ دین لوٹی ہے، جدروں مرضی میں بتا لو، جدروں مرضی کٹا لو۔ اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں جنہیں سینے سے پوری شریعت نازل ہوئی ہے۔ اللہ نے محبوبہ اگر تو لوکاں نو اپنے کولوں گل ودا کے تے منسوب میرے وال کرے، میں تینوں سجے بازو تو پکڑا تے تیری شاخ لا دیا، مینوں روکن والا کوئی نہ ہوئے۔ مولوی صاحب تسی آئے دن نویاں بدعتاں، آئے دن نویاں بدعتاں، یہ بدعت جڑی ہے نا بچے دیندی ہے، یہ سندی ہے، ہر علاقے دی بدعت وکھری ہے۔ بدعت علاقہ ہی ہے، سنت ہر جگہ تے۔ اب یہ نہیں ربیع الاول آਉਂدا نویاں نویاں بدعتاں ویکھن نوں ملدیاں، لیکن رب نے بھی اعلان کر دیتا ہے نا سونیا یہ جنہیں نواں دین بنان گے نا گھر کر کے تیرا دین انہاں دے دین تے غالب ہی رہنا ہے۔ کی ہو رہا ہے؟ اب ایک لئے قرآن ہی قرآن فرمایا ہو والذی ہائے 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 ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ جیڑا کم نبی تے نازل نہیں ہویا
पिंडा थावां अजकल कणक बीजी जाती गंदम बीजी जाइए थोड़ियां थोड़ियां हो भी गई चंद दिन गुजरने ते जेडे ने ना जिमीदार इन्हां ने दातरियां फड़ के ते कणक च वड़ जाना इन्हू किसी ने पूछना भी की करना पिया ऐ जी मैं नदीर कढ़ना पिया की करना पिया नदीर नदीर की है मैमना बाथू है भगाट है बोलो डीला शीला है ये नदीर है क्यों करना क्यों वढ़ना ऐ जी ये फसल नू तबाह कर देता है उतो आवाज आती है तेनू अपनी फसल च नदीर वाला नहीं खांदा मैनू भी मुहम्मद दे दीन च नदीर वाला नहीं खांदा तेरी फसल नू नदीर तबाह करदा है मेरे मुहम्मद दे दीन नू नदीर तबाह करदा है इस वास्ते रिश्ते रब नू नदीर वाला नहीं खांदा ए नदीर नहीं हाय और दीन खालस होई है जेड़ा मुहम्मद ते नाज़िल होया सल्लल्लाहु अलैहि वसल्लम दीन होई जो नबी दी ज़बान नबूवत चो निकले मैं अक्सर बेशतर मिसाल देना हुंदा दुध ओही खालस है जेड़ा मझ दे थणा चो डायरेक्ट निकलिया ये दे अंदर नहर दा पानी पा खालस नहीं मसीह दी टूटियां तो पा खालस नहीं ये दे अंदर डीओ मरिंदा पा खालस नहीं ये अंदर समसम पादे फिर भी खालस नहीं दुध ओही खालस है जेड़ा मझ दे थणा चो डायरेक्ट निकले है ते दीन ओही खालस है जेड़ा मुहम्मद दी ज़बान नबूवत चो डायरेक्ट निकले है खालिस देखे ना मिलावट किसे उच्चे दी होए मिलावट किसे नीवे दी होए मिलावट किसे मुफ्ती दी होए मिलावट किसे अलामा दी होए मिलावट किसे शेख दी होए मिलावट किसे आज़ा दी होए मिलावट किसे अदरा दी होए मिलावट किसे कायनात के अंदर बड़े तो बड़े शेख इमाम दी होए मिलावट मिलावट ही है लेकिन मेरे दोस्ता मिलावट समसम दी होए जिन्नी भी चीज़ होए मिलावट हो भी मिलावट ही है अल्लाह खालिस छड़ के न खालस से मगर फिरना एक काम नहीं बेशऊरियां दे सुन्नत नबी पाक दी छड़ के फतवे मन्ने पिया कनज कदूरियां दे कोई खाए छान बूरा छन्ने भरे हो छड़ के चूरियां दे कोई पीवे पिया खटियां लस्सियां दुध छड़ के मजा बूरियां दे सिलसिला अंबिया दे अंदर मेरे नबी दी जात आखिरी है इसे तरह लोगों सुन लो मेरे पैगंबर की बात भी आखिरी है क्यों बताना मैं ते कहना हुन्ना अल्लाह पाक दिता सानू दीन कामिल इनू वधान कटान दी लोड़ की है दीन मुकम्मली जगह दे पीर दा एक सहाबी आउंदा कलमा पढ़दा ते नबी अलैहिस्सलाम नु कहंदा सोनिया इस्लाम की है ईमान की है आका ने दसिया इस्लाम है वे ईमान है वे सारा समझाया ते जान लगया हुन आंदा महबूब जी मैं इहदे च वादा भी नहीं करांगा ते मैं घाटा भी नहीं करांगा जो तुसा मैनू दस दिता है मैं इहदे ते अमल करांगा ते आका अलैहिस्सलाम जदों वापस हुंदा है ना ते आका फरमांदे ने मेरे सहाबीओ जिन्हें जन्नती वेखना वो सामने जा रहा जे वेख ले अजे नमाज नहीं पढ़ी और लाहौरिया जे ने हज नहीं कीता अजे ने रोजा भी नहीं रखा ते कलमा ही पढ़िया सो ते नबी को पूछ के जा रहा ते आंदा सोनिया मैं बढ़ावांगा भी नहीं ते घटावांगा भी इन्नी गल तो ही आका फरमांदे ने जिन्हें जन्नती वेखना वो सामने जा अल्लाह दे फजल नाल मैं कुरान ते खड़ा मिंबर ते खड़ा कुरान मेरे सामने मैं बावुजू खड़ा ए कुरान फड़ के मिंबर ते चढ़ के ते मैं वुजू करके गल बिला मुबालगा कह रहा इस जमीन की धरती ते इको ही खुदा वाले हदीस दे उलमा मुहद्दिसीन ने जेड़े सीना तान के कह सकते ने अल्लाह जिन्ना दीन तेरे नबी ने 1400 साल पहले दिता है असा मेदवान ओला ही बयान कीता है ना बताया ही ना घटाया इंशाअल्लाह नबी दी हदीस के मुताबिक असी भी चलती क्योंकि आज हदीस मर सकता है ऐसी हदीस तख्ते दाद ते चढ़ सकता है ना नबी दी हदीस नूं वधा सकता है ना नबी दी हदीस नूं घटा सकता है
تینوں ملے گا تے خالص دین ملے گا. قرآن و حدیث دا خالص گھیو کھانا ہی تے اہل حدیث تے خطبات چاہتا. جس ورثہ چو آمینہ دا لال ورتاندا رہا میں اسے ورثہ چو ورتا رہا. جس وراثت چو ابو بکر صدیق ورتاندا رہا میرا عمر فاروق ورتاندا رہا میرا عثمان ورتاندا رہا اور جدے وچوں حضرت علی ورتاندے رہے نے تقسیم کرتے رہے نے وہ صحیح ورثہ دے وچوں اہل حدیث ورتا رہا اور جدے وچوں صحابیاں نے ورتایا وہ صحیح وراثت دے وچوں آیات دے وہابیاں نے ورتایا. ہن اگوں تیرا میدا ہے تو ہن فقہ دا ڈالٹا کھا کھا کے میدے کمزور ہو گئے. بول دے بچہ پیدا ہوتا نا ملک صاحب ادھر دھیان کرو جمعے سے کام نہیں کری دوسرا ٹائم تھوڑا ہی کرنا سے بچہ پیدا ہوتا ہے تو ماں بچے کو دودھ پلاندی ہے وہ مجھ دا یا گاں دا ادھا پانی پاندی تے ادھا وچ بولو دودھ پاندی تے بچے نو جدھر دودھ بہتا پی جائے پانی گھٹ پی جائے بچے نو ٹٹیاں لگ جاندیاں نے. بول دے نہیں ہن تیرا میدا برداشت کرے نہ کرے میں قرآن حدیث سے تو سنانا ایک فقہ دا ڈالٹا کھا کھا کے اماماں دے قولاں دا ڈالٹا کھا کھا کے قیاس رائے دا ڈالٹا کھا کے تیرا میدا کمزور ہے تینوں ہن پیچھے لگ جاندے نے قرآن حدیث دا تینوں کیوں وارے ہی نہیں کھاندا پر تیرا میدا برداشت نہ کرے ہاں دیندے ہی رہنا ہے انشاءاللہ. بولو اسا دیندے ہی رہنا ہے. اللہ اللہ حق اللہ اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کی ہے ساڈے کول قرآن حدیث جو ہے پھر ہدایا لیان دی لوڑ کی ہے. فتوے جے کنج قدوری چو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے. اللہ جدا دودھ پھلونا نہ ملے یارو انہوں دہی جوان دی لوڑ کی ہے. جدا دودھ ویکھیے انہوں دہی جوانا چاہیے نہیں جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ والے جان دی لوڑ کی ہے. جنہیں آپ مانگت نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے. کسے چیز دی تھوڑ نہیں ہو دے تارے اندر کنڈے گھیران دے کھرکان دی لوڑ کی ہے. حاضر ناظر حضور جے ہینے تھے اچھی ٹارا لان دی لوڑ کی ہے. نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے. بولو ہے حاضر ناظر حضور جے ہیں لور اندر پیر ہور پھڑن پھڑان دی تے مردہ قبر چو نہیں جے باہر ویندا اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے. مردے آتے اچھاڑے پا کے یارو پھر وادیاں کو لوہان دی لوڑ کی ہے. آ نظرہ غور کر اگے چلا قبر جنت دوزخ دا گڑا ہوندا اے فرمان پلان دی لوڑ کی ہے. دوزخ پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کی ہے. جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مکان دی لوڑ کی ہے. جس جنت وچ کھانا جائے پچھو اس جنت وچ جان دی سونا لباس سلوار قمیض ساڈا ہے پینٹا بوشا پان دی کیوں پاندے ہو عمل پہلے آتے ہو جاتے بڑی گل ہے پسوری ہمیں نوے مسئلے بنان دی لوڑ کی ہے. آ نظرہ غور کر ہن پہلی جمعرات رجب دی اس دن روزہ رکھنا ہے تے جمعے دی رات مغرب تے عشاء دے درمیان چ 12 رکعتاں پڑھ دے. مغرب تے عشاء دے درمیان پچھلی رات نو تے 12 رکعتاں سنیاں نے تے پڑھیاں وی نے پچھلی رات نو نبی علیہ السلام 11 رکعتاں پڑھ دے. رجب دے مہینے چ مغرب عشاء دے درمیان مولویاں کتھوں کر لیا بول دے نہیں. پھر 12 رکعتاں پڑھنیاں نے تے ہر رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد 3 مرتبہ سورہ قدر پڑھنی ہے تے 12 مرتبہ قل هو اللہ احد پڑھنی ہے. پھر نماز تو فارغ ہو کے
نبی پاک فرماتے ہیں جی میرے تے 70 مرتبہ درود پڑھنا ہے، اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ، پھر سجدے سے چلے جانا ہے. یعنی کہ نماز کو فارغ ہو تو یعنی اخلاص پڑھن تو بعد پھر 70 مرتبہ درود پڑھنا ہے، اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ، پھر سجدے سے چلیا جانا ہے. یہ دعا جڑی ہے سجدے کے اندر سبوح قدوس رب الملائکۃ والروح، یہ 70 مرتبہ پڑھنی ہے. پھر سر اٹھانا ہے، پھر دعا جڑی ہے 70 مرتبہ پڑھنی ہے، رب اغفر وارحم وتجاوز عما تعلم انک انت العزیز الاعظم. بعد ازا دوسرا سجدے دے اندر پھر اس طرح کچھ اللہ تعالیٰ دے کولوں منگنا ہے. جیڑا بندہ 12 رکعتاں ایویں پڑھے گا اللہ دی ہر مراد پوری کرے گا. محدثین کی آندے نے کہ بالکل جھوٹی موضوع من گڑک روایت ہے، یہ شریعت نہ تعلق کوئی نہیں. اینو علامہ ابن جوزی نے الموضوعات دے اندر بیان روایت کیتا ہے. الموضوعات کا کی معنی ہے گھڑ کے حدیث جڑی بنائی ہے. تے اج نے رجب دے کوڑے نہیں ہے بھی بدعت ہے، ایدا بھی وجود کسی تاریخ چ نہیں ہے نہ کسی حدیث چ. تو آنا کہ امام جعفر صادق پیدا ہوئے، تو اپنی بات کرنا ہے، میں تینوں دس رہا. اللہ اللہ رجب جیڑا مہینہ ہے نا یہ حرمت والا مہینہ ہے. یہ دے اندر کیڑے کیڑے کام ہوئے نے رجب دے اندر؟ نمبر 1 رجب 5 نبوی. 5 نبوی کدوں سی؟ جدو آپ نے ہجرت نہیں سی کی تھی. جدو ہجرت شروع ہوئی ہے، ہجرت کر کے مدینے گئے، پھر ہجری شروع ہو گئی. 5 نبوی دے اندر پہلی ہجرت جیڑی حبشہ دے اندر کی تھی حضرت عثمان نے، حضرت رقیہ نے، حضرت زبیر، حضرت عبد الرحمن بن عوف، حضرت عبداللہ بن مسعود، حضرت ابو سلمہ و ام سلمہ شریک سن. اس ہجرت دے اندر یہ ہجرت جیڑی پہلی اسلام دی ہوئی ہے یہ مہینہ رجب ہے. مہینہ کیڑا رجب ہے. راجے قول دے مطابق رجب 10 نبوت اپریل 619 عیسوی. رجب دے مہینے ابو طالب جڑے نے نبی دے چاچا نے وفات پائی ہے. مہینہ رجب دا غور کرو. 10 نبوت 1 اپریل دا مہینہ 619 عیسوی ہے. نبی دے چاچے ابو طالب دنیا کو جاندے نے. رجب 2 ہجری جنوری دے اندر 624 عیسوی دے اندر نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ بن جحش نو امیر سریہ بنا کے 12 مہاجرین دے کے تے نخلا دی جانب روانہ کیتا ہے. 1 رجب 9 ہجری دے اندر 14 اکتوبر 603 رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 30,000 صحابہ دا لشکر دے نال تبوک دی طرف گئے نے. یعنی مہینہ رجب دا جدو غزوہ تبوک ہویا رجب 9 ہجری دے اندر نومبر 630 عیسوی دے اندر شاہ حبشہ نجاسی جیڑا وہ فوت ہویا تے نبی پاک نے دا غائبانہ نماز جنازہ مدینے دے اندر مسجد نبوی چ پڑھایا. آگے آئیے 4 رجب تے 12 ہجری. 4 رجب 12 ہجری نو اللہ اکبر کبیرہ 14 ستمبر 633 عیسوی حضرت خالد بن ولید نے عراق دے اندر انبار دا علاقہ فتح کیتا ہے. 12 ہجری 21 ستمبر 633 عیسوی نو حضرت خالد بن ولید نے رضی اللہ تعالیٰ عنہ نے عین التمر یعنی عراق دے اوتے قبضہ کیتا ہے تے مہینہ رجب دا 24 رجب 12 ہجری 5 اکتوبر 633 عیسوی نو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا زومت الجندل اے فتح کیتا ہے یہ عراق دا علاقہ ہے. 26 رجب 13 ہجری 25 ستمبر 634 عیسوی نو عمر رضی اللہ تعالیٰ عنہ نے خالد بن ولید نو جگہ ابو عبیدہ نو امیر دا لشکر بنا کے مقرر کیتا ہے.
تے انہاں سارے صحابہ نو بھیجیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اگے 15 رجب 14 ہجری 5 ستمبر 635 عیسوی حضرت ابو عبیدہ ابن جراح نے دمشق فتح کیتا ہے۔ اگے آئیے 5 رجب 15 ہجری 13 اگست 636 نو جنگ یرموک دا فیصلہ مارکا جڑا پیش آیا ہے کتنا آیا بولو مہینہ رجب ہے جدو جنگ یرموک ہوئی ہے تے رومیاں دی تعداد 2 لاکھ سی تے مسلماناں دی تعداد صرف 33,000 سی۔ جدو جنگ یرموک جڑی ہوئی ہے نا جڑے مشرک سن نا رومی انہاں دی تعداد کتنی سی 2 لاکھ تے صحابہ دی تعداد کتنی سی 33,000 نے رومیاں نو چڑے چبا دیتے۔ اگے آئیے میں آگے ہور تھم دسا 1,24,000 تو زائد جڑے رومی سن نا اس جنگ دے اندر مارے گئے۔ 22 رجب 60 ہجری 17 اپریل تے 680 عیسوی جمعرات دے دن حضرت امیر معاویہ دی وفات ہوئی ہے اور حکومت جڑی ہے یزید نے سانبھی ہے۔ 22 رجب نو کون فوت ہوئے میں بولو بولو یاد کیوں حضرت امیر معاویہ رضی اللہ عنہ 22 رجب نو کوٹے نہیں پڑتے اے حضرت امیر معاویہ دی خوشی چھتے امیر معاویہ معاذ اللہ مرے نے حقیقت نہ کوئی تعلق نہیں۔ 5 رجب 92 ہجری 28 اپریل تے 711 عیسوی نو طارق بن زیاد نے اندلس نو فتح کیتا ہے۔ اندلس کیڑا سی جنہوں آج کل سپین کیا جاتا ہے۔ اس سپین نو فتح کرنے والا کون ہے بولو بولو طارق بن زیاد۔ کون ہے طارق بن زیاد تے 5 رجب مہینہ رجب دا ہی ہے رجب ہی سارا کچھ ہو رہا جڑا دس رہا پیا۔ اگے آئیے رجب 141 ہجری تے نومبر دا مہینہ ہے 585 دے اندر عباسی خلیفہ ابو جعفر منصور نے شہر بغداد دی بنیاد رکھی اور قریباً 8 برس اس شہر دی تعمیر دا کام جاری رہا۔ 149 ہجری تے 866 عیسوی دے اندر یہ دی تعمیر جڑی ہے بغداد دی مکمل ہو۔ اگے آئیے بعض کے نزدیک رجب 141 ہجری اگست 665 عیسوی حضرت جعفر صادق نے وفات پائی لیکن ایک غلط ہے۔ حضرت امام جعفر رجب سے فوت نہیں ہوئے انہیں کہ لکھا ہے کہ غلط ہے۔ انہوں دی وفات 15 شوال 148 ہجری سے ہوئی ہے۔ شوال دے مہینے سے امام جعفر فوت ہوئے نے تے ربیع الاول دے مہینے سے امام جعفر پیدا ہوئے نے۔ امام جعفر صادق رحمہ اللہ دا تعلق رجب دے نال نہ پیدا ہون دے حوالے نے تے نہ فوت ہون دے حوالے نے۔ اگے آئیے 27 رجب 182 ہجری 22 مئی 798 عیسوی قاضی القضاء امام ابو یوسف جنہ دا نام یعقوب ہی ہے انہاں وفات پائی ہے۔ امام ابو یوسف کون سن حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دے شاگرد سن۔ امام محمد امام ابو یوسف جنہ دا 70% مسائل دے اندر انہاں دو شاگرداں دا امام ابو حنیفہ نہ اختلاف ہے۔ اگے آئیے 25 رجب 183 ہجری تے اگست 799 عیسوی بروز جمعۃ المبارک امام موسیٰ کاظم فوت ہوئے نے بغداد کے اندر۔ مہینہ رجب ہے تے بغداد چی فوت ہوئے اور انہاں دی امام محمد تقی دی قبر بھی ایک گنبد دے نیچے بغداد دے اندر ہے۔ آئیے ذرا غور کیجئے رجب 204 ہجری دسمبر 819 عیسوی امام شافعی پیدا امام شافعی فوت ہوئے یعنی مہینہ در رجب ہے جدو امام شافعی فوت ہوئے۔ 18 رجب 218 ہجری 23 جولائی 833 نو خلیفہ مامون الرشید یہ فوت ہویا ہے۔ یہ دی جگہ تے موتسم بلہ جڑا ہے وہ تخت نشین ہویا ہے۔ یہ کون نے جنہاں امام احمد ابن حنبل کو کوڑے مارے سے
14 रजब 256 हिजरी 4 जून 870 ਨੂੰ अब्बासी खलीफा ਜਿਹੜਾ मुहतदी बिल्ला हलाक होया ते मोहतमिम अली ਜਿਹੜਾ ਉਹ खिलाफत ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਉਹ ਹੋਇਆ मसलन ਤੇ बैठा। आइए इस तो आगे चला। 20 रजब 779 ईस्वी 10 दिसंबर 1086 ਨੂੰ यूसुफ बिन ताशफीन ਜਿਹੜੇ ਸਨ ਉਹਨਾਂ ਨੇ अल कासू शिशम के मैदान के अंदर जुलाका के मुकाम ते खून जंग की थी, जिसके अंदर 20,000 मुसलमानों ने 60,000 ईसाइयों को शिकस्त दी थी ते अल्लाह पाक ने इस्लाम का परचम लहराया। रजब 1320 हिजरी अक्तूबर 1902 के अंदर सैयद नजीर हुसैन मुहद्दिस देलवी रहिमहुल्लाह ने वफात पाई। 18 रजब 1358 हिजरी 3 सितंबर 1939 ਨੂੰ दूसरी जंगे अजीम हुई। रजब 366 हिजरी 3 जून 1947 ਨੂੰ तकसीमे हिंद का ऐलान होया। 4 रजब और 136 हिजरी 14 मई 1948 ਨੂੰ ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਫਲਸਤੀਨ ਤੇ ਖਾਸਿਬਾਨਾ ਕਬਜ਼ਾ ਕੀਤਾ ਤੇ ਇਸਰਾਈਲ ਜਿਹੜਾ ਇਹ 1947 ਨੂੰ ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਕਬਜ਼ਾ ਕੀਤਾ ਤੇ ਇਸਰਾਈਲ ਕਿਆਮੇ ਅਮਲ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ। 22 ਰਜਬ 1407 हिजरी 23 मार्च 1987 ਨੂੰ किला लजपत सिंह के अंदर बम धमाका होया। 29 रजब 30 मार्च ਨੂੰ हजरत अल्लामा शहीद ने वफात पाई। ये तकरीबन 30 वाकयात ने ऐसे तारीखी जेडे रजब च होए ने, लेकिन इमाम जाफर के नाम ना कूडे कड्डन वाले बनाने वाले इमाम जाफर की वफात ना रजब च हुई है, ना रजब च उन्हां दी पैदाइश हुई जिहदे नाम ते फिका जाफरी। तो इस वास्ते मेरे भाई ये रजब के अंदर ये जिहड़ी सलातुल अल्फिया पढ़ी जाती है, रोजे रखे जाते हैं और क्याम किया जाता है, इसका शरीयत ना दूर तक तल्लक नहीं। अल्लाह ताला मैनू ते तुहानू अमल की तौफीक अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।